خدایا اپنے نبی دے صدقے لاوارثاں نوں سنبھال رکھیں۔ میں ڈردا راہناں ہنیریاں توں، آ ڈیوے اجڑے دے بال رکھیں۔ اور تیرے تقوے تے بیڑی آساں دی ٹھیل بیٹھا ہے ثمر بیچارہ۔ ڈلاندی پئی اے، کنارہ دور اے، ڈب نہ جاوے، خیال رکھیں۔ مہربانی۔ میرا مالک، میں تیرا سب قرینہ ویکھنا چاہنا۔ میرا مالک، میں تیرا سب قرینہ ویکھنا چاہنا۔ عرب دی پاک دھرتی دا میں سینہ ویکھنا چاہنا۔ قضا نوں آکھ دے خالق، مینوں گھڑیاں دی مہلت دے، میں ہک واری محمد دا مدینہ ویکھنا چاہنا۔ مہربانی۔ جٹیانہ صاحب، صدق دی بیڑی بھنور دے وچ، خدا توں منیاں منگیندا وتنا۔ صدق دی بیڑی بھنور دے وچ، خدا توں منیاں منگیندا وتنا۔ جگر دی بستی نوں اتنا سیک اے، میں پہنچ کنیاں منگیندا وتنا۔ اور بے کفن میت ثمر لاوارث دی وسدے شہر اچ کلہوکی پئی اے۔ کسے توں پنیا اے کفن دا ٹوٹا، کسے توں تنیاں منگیندا وتنا۔ مہربانی۔ تنگ حالات نہ بدلے میرے، آخری ساہ تائیں حیلے آندے۔ تنگ حالات نہ بدلے میرے، آخری ساہ تائیں حیلے آندے۔ منگتی شوق نہ پورے کیتے، پن کے روز قبیلے آندے۔ اور کی گزران سناواں تینوں اپنی ثمر غریبی دی، دھیاں عید تے کوکے منگے، میں ککراں دے تیلے آندے۔ مہربانی۔ دوستو، اک بادشاہ اپنے محل چ بیٹھا ہے تے اس نوں کوئی بندہ جا کے آہدا، یار توں ایتھے بیٹھا ہے، باہر محل دے دروازے چ نا کوئی بندہ مویا پیا ہے۔ اوہ بادشاہ جلدی نال آؤندا ہے تے اوہ دروازے وچ نا بندہ اک مویا پیا ہوندا ہے۔ درباریاں نال جیہڑی اس کو گل کیتی ہے، درباریاں نال آہدا ہے کہ ہٹاؤ نا میت مہاٹھ وچوں، ایہہ کون تاکے دے نال مویا ہے؟ ہٹاؤ نا میت مہاٹھ وچوں، ایہہ کون تاکے دے نال مویا ہے؟ کسے دے وچھڑن دا درد ہاسو یا کہیں دھماکے دے نال مویا ہے؟ اور درباری آہدے نیں، ڈھیر ویلے دا ہا کھڑوتا، دسیا حاتم نوں پہرے داراں، سوال روٹی دے کردا ہویا غریب فاقے دے نال مویا۔ مہربانی، بہت مہربانی۔ سٹ تاں گھتی ہجر دی چھل اچ، سٹ تاں گھتی ہجر دی چھل اچ، نہ بڈن دتئی نہ ترن دتئی۔ قضا دے پنجرے چ وی قید کر کے نہ جون دتئی نہ مرن دتئی۔ تے اتنی دس چا ثمر غریباں توں کیہڑی غلطی دے بدلے لؤں اے؟ عجیب رنگ دی ایہہ کھیڈ ڈٹھی، نہ آپ ہریا اے نہ ہرن دتئی۔ مہربانی۔ مختصر جیہی حاضری دے وچ۔ تیرے پاسے غریباں دے کدی پیغام نہیں ٹردے۔ تیرے پاسے غریباں دے کدی پیغام نہیں ٹردے۔ توں شاہیاں کر، تیرے سنگ ای ثمر بدنام نہیں ٹردے۔ اور میں سدھراں نوں کفن پا کے نماشی ٹر پیاں یارو، کسے نہیں آکھیا ٹک پؤ، جنازے شام نہیں ٹردے۔ جٹیانہ صاحب، دو شعر صرف تہاڈی نذر۔ جے پاک مدنی دا پیروکار ایں، گزارے اپنے محتاج ویکھیں۔ جے پاک مدنی دا پیروکار ایں، گزارے اپنے محتاج ویکھیں۔ بڑا ہی الٹا نظام جگ دا، نہ اس جہاں دے رواج ویکھیں۔ اور سیاݨا کوئی نہیں جے قرضے چا کے بݨاویں دھیاں دے داج دوہرے۔ ملی جے فرصت قرآن وچوں جناب زہرا دا داج ویکھیں۔ مہربانی۔ اکھیں مروا دی شکل نوں ترسیاں بھنورے دیاں۔ بھائی جہانگیر سانول۔ اکھیں مروا دی شکل نوں ترسیاں بھنورے دیاں، غم زدہ نظماں چ لکھیاں مرثیاں بھنورے دیاں۔ داستاں سݨ کے ثمر بھنورے دی تتلیاں مر گئیاں، تتلیاں دے نال ہوئیاں برسیاں بھنورے دیاں۔ کہ رسا گھت نہیں وقت دے سورج نوں کمزور ایمان دا بندہ۔ رسا گھت نہیں وقت دے سورج نوں کمزور ایمان دا بندہ۔ ایڈی کرامت کدن وکھا سکدا ہے جیہڑا ہے بھگوان دا بندہ۔ تے ہووی ایہہ کم کرن دا شوق ثمر، ہووی ایہہ کم کرن دا شوق ثمر، پہلے بݨ رحمان دا بندہ۔ یا حیدر شمس ہٹا سکدے یا ہک ملتان دا بندہ۔ مہربانی۔ سچ دا مسلمان بݨ، ایمان دی زکوٰۃ دے۔ سچ دا مسلمان بݨ، ایمان دی زکوٰۃ دے۔ قرآن وچ موجود ہے سامان دی زکوٰۃ دے۔ اور روز دے شکار نوں حرام کر کے کھا گیا ہے۔ روز دے شکار نوں حرام کر کے کھا گیا ہے۔ حلال تاں اے تیر تے کمان دی زکوٰۃ دے۔ اور مجاز دی غزل دا گنگناوݨا فضول ہے۔ مجاز دی غزل دا گنگناوݨا فضول ہے۔ حضور تے درود پڑھ، زبان دی زکوٰۃ دے۔ حضور تے درود پڑھ، زبان دی زکوٰۃ دے۔ میں ویکھدا واں تینوں ثمر نصیب کیویں چھوڑدن۔ معصوم توں بزرگ تائیں جوان دی زکوٰۃ دے۔ بے فیض شاہاں توں خیر منگ نہیں، کریم شاہ تائیں دلیل لے جا۔ بے فیض شاہاں توں خیر منگ نہیں، کریم شاہ تائیں دلیل لے جا۔ جو روٹی بدلے قطار دیندے نیں، اوتھے کاسہ جمیل لے جا۔ کریم ایڈن جو گھاٹے جھل کے وی ہور دی قسمت سنوار دیندن۔ کریم ایڈن جو گھاٹے جھل کے وی ہور دی قسمت سنوار دیندن۔ علی دے پتراں دی بارگاہ اچ حقیر بݨ کے اپیل لے جا۔ تے لکھاں لا کے وی اج دے ظالم طبیباں کولوں شفا نہ ہووی۔ لکھاں لا کے وی اج دے ظالم طبیباں کولوں شفا نہ ہووی۔ حسین مولا دے آ کلینک توں چار قطرے سبیل لے جا۔ حسین مولا دے آ کلینک توں چار قطرے سبیل لے جا۔ ہے دل دی حسرت گنجائش کوئی نہیں، جے دین کرسیں دعائیں دیساں۔ ہے دل دی حسرت گنجائش کوئی نہیں، جے دین کرسیں دعائیں دیساں۔ طواف کرنا ہے نبی دے گھر دا، جو ڈھکدی ہووی کفیل لے جا۔ مہربانی۔ آخری دو سطراں جناب دی نذر۔ نہ پچھ فقیراں دی لین ملاں، توں کی جانے اے راز کی اے۔ نہ پچھ فقیراں دی لین ملاں، توں کی جانے اے راز کی اے۔ الٹی نگری دے بادشاہ دی سزا توں پچھیں شہباز کی اے۔ قالیناں اتے نمازاں پڑھ کے نمازی ہووݨ دے دعوے کردا ایں۔ قالیناں اتے نمازاں پڑھ کے نمازی ہووݨ دے دعوے کردا ایں۔ نماز تیراں دے ہیٹھ ہووے، معلوم ہوندا اے نماز کی اے۔ اور یزیدی ٹولے دا فرد لگدا ایں، اناز لینا ایں، نیاز دھکدا ایں۔ یزیدی ٹولے دا فرد لگدا ایں، اناز لینا ایں، نیاز دھکدا ایں۔ حسینی ہوویں تاں علم ہووی، اناز کی اے، نیاز کی اے۔ نہ پچھ فقیراں دی لین ملاں، توں کی جانے اے راز کی اے۔ السلام۔